إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. اللهم رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. بوئے بوئے تو منگنا بری گل بری چیز نہیں کوئی سوال ورگی ہستی ویکھی نہیں اور کریم ایسی بی بی آمینہ دے پاک دے لال ورگی. تیاں پتراں والے ہو تسی دسو ہے کوئی آل حضور دی آل ورگی. محمد صدیق صدیاں بیت گئیاں سنی نہیں اذان بلال ورگی.
صورت سیرت دا نہیں جواب کوئی، سونا بن کے لاجواب آیا، سونا حسن جمال کمال والا، لے کے خوبیاں بے حساب آیا، بڑا خوش نصیب ہے او بندہ جنوں نبی کریم دا خواب آیا، صدیق زمین نو پاگ لگے، جتھے آخری پیغمبر انقلاب آیا۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق لاجواب غریب نواز غوث اعظم دستگیر بگڑیاں بنانے والا ہے، زمینہ آسمانہ دا نظام چلان والا ہے، الحمدللہ رب العالمین، انگن تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تے تساں حباب دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحبوں اور ساتھیوں، 28 جون 2024 دا خطبہ جمعہ المبارک میں اللہ رب العالمین دی توفیق دے نال، اس دی رحمت دے نال تساں حباب دے سامنے اج دے اس خطبہ جمعہ المبارک دے اندر ایک ایسی عظیم الشان ہستی دا تذکرہ کرنا چاہنا جیڑی ہستی ساری کائنات نالوں بہتر ہے، اور ایسی وہ ہستی ہے حضرت آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر تک کسی بھی مقتدی یا صحابی یا امتی نو اے اعزاز نہیں ملیا جو اعزاز اللہ رب رحمان نے اس ہستی نو عطا فرمایا۔ وہ ایسی بابرکت ہستی ہے جندے تے آخری وقت تک نبی علیہ السلام راضی رہنے۔ وہ ایسی بابرکت ہستی ہے جنہوں نبی علیہ السلام نے 1 مرتبہ نہیں، 2 مرتبہ نہیں، 3 مرتبہ نہیں، 10 مرتبہ نہیں، 12 مرتبہ نبوت والی زبان چو جنتی آکھے ہے، اور جنت دا ٹکٹ سمجھو جیب چ پا دیتا ہے۔ وہ ایسی ہستی ہے جندے تے اوندا نبی بھی راضی ہے تے رب رحمان بھی راضی ہے۔ وہ ایسی ہستی ہے کہ پورے تاریخ اسلام دے اندر سب تو مظلومانہ جنہ دی شہادت ہوئی، جنہ دا نامی اسم گرامی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، نبی دے جدو کسی صحابی دا نام آئے پیار تے محبت دے نال، دل جمی دے نال، شوق تے ذوق دے نال سبنا نے کہنا رضی اللہ عنہ۔ جدو کسی صحابیہ دا نام آئے سب نے مل کے کہنا رضی اللہ عنہا۔ جدو نبی علیہ السلام دا نام آئے صلی اللہ علیہ وآلہ وسلم، جدو کسی اور پیغمبر دا نام آئے علیہ السلام کہنا، جدو کسی تابعی دا یا محدث دا یا کسی عالم دا نام آئے جو دنیا تو جا چکے ہے تے رحمہ اللہ کہنا۔ توجہ فرمانا، حضرت عثمان بن عفان، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہ دا خلفائے راشدین دے اندر تیسرا نمبر ہے،
اور بڑے پیارے صحابی جڑے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے واسطے مسلمان ہوئے نے، اور حضرت آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر تک کسے بھی نبی دے صحابی نو اعزاز نہیں ملیا جو پیارے عثمان نو ملے ہے۔ وہ اعزاز کی ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر نبی علیہ السلام دیاں یکے بعد دیگر دو بیٹیاں، حضرت عثمان دا نبی علیہ السلام دیاں دو بیٹیاں نا نکاح ہوئے ہے۔ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی لخت جگر ہے، ان دا نکاح حضرت عثمان نال ہوئے ہے۔ اور جدوں رقیہ رضی اللہ تعالی عنہ فوت ہو گئیاں، پھر نبی علیہ السلام دی دوسری بیٹی حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہ دا نکاح حضرت عثمان دے نال ہویا ہے۔ جویں رب نو منظور وہ بھی دنیا تو چلیاں گئیاں، میرے محبوب علیہ السلام نے فرما دیتا عثمان میریاں اور بیٹیاں ہوندیاں فوت ہوندیاں جاندیاں میں تیرے نکاح دے اندر دیندا جانا۔ یعنی کہ میرے پیغمبر حضرت عثمان تے اننے راضی نے، اننے خوش نے۔ بیٹیاں والے ہو دوسرا رشتہ بیٹی دا اوتھے وہی کردا ہے کہ جتھے پہلی بیٹی خوش اور راضی ہوئے۔ آؤ ذرا توجہ فرمانا، کون حضرت عثمان؟ کوئی عام شخصیت نے رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر کبیرہ۔ صلح حدیبیہ دا موقع ہے، نبی علیہ السلام تے صحابہ احرام بن کے نیت کر کے عمرے دی جا رہے نے۔ اللہ اکبر۔ حدیبیہ دے مقام تے توجہ کرے آجے، غور کرے آجے، کافراں نے میرے پیغمبر نو روک دیتا ہے، اسی بیت اللہ دا طواف نہیں کرن دینا، بیت اللہ دیاں زیارتاں نہیں کرن دینیاں۔ اللہ اکبر کبیرہ۔ آپس دے اندر مشورے جاری، آپس دے اندر مذاکرات جاری نے۔ انہاں دے سفیر آ جا رہے نے۔ نبی علیہ السلام نے اپنی طرفوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا انتخاب فرمایا ہے کہ میرا سفیر عمر تو بن کے چلا جا۔ پیارے عمر فرماندے نے تہاڈا حکم سر اکھاں تے، لیکن اللہ دے نبی جی میرا مشورہ ہے، میں گرم طبیعت دا مالک ہاں، اگر مکے والے نے کوئی تہاڈے بارے ایسا جملہ بول دیتا عمر کو برداشت نہیں ہونا۔ عمر نے اندی دھون لا دینی ہے، اگلی نالوں پچھلی ود جائے گی۔ میرا مشورہ، صحابہ دا مشورہ کہ حضرت عثمان نو بھیج دیو، ایت نرم دل نے، نرم مزاج نے۔ پھر عثمان دیاں بڑیاں رشتہ داریاں نے مکے والے نال۔ آقا علیہ السلام نے حضرت عثمان نو مکے دی طرف روانہ کیتا ہے۔ پیارے عثمان میرے پیغمبر دے سفیر بن کے جا رہے، مکے پہنچ گئے۔ توجہ کرنا، اور مکے دے اندر جا کر کے جدو پہنچے نے نا تے مکے والے کہندے عثمان تیرے نال ساڑے بڑے تعلقات نے، آؤ سامنے بیت اللہ ہی رج رج کے زیارتاں کر لا، بیت اللہ دے طواف کر لا، حجر اسود دے بوسے لے لا۔ ادھر صحابہ گلاں پہ کردے نے، عثمان مکے پہنچ گیا ہوئے گا، عثمان نے بیت اللہ نو ویکھ لیا ہوئے گا، عثمان بیت اللہ دے طواف کر رہا ہوئے گا۔ تے جندے نال سچی یاری ہوئے نا، جندے نال محبت ہوئے، انہوں پھر اپنے یار تے مان ہوندا ہے، اپنے یار تے توکل ہوندا ہے، اللہ اکبر، اپنے یار تے بھروسہ ہوندا ہے۔ اس صحابہ دیاں گلاں نے آقا فرماندے نے میرے صحابیو عثمان تے مینوں اینا بھروسہ ہے کہ میرا پیارا عثمان میرے تو بغیر بیت اللہ والے ویکھنا بھی گوارا نہیں کرے گا۔ حضرت عثمان فرماندے نے مکے والیو اگر میرے پیغمبر نو اجازت دو گے بے شک مکے بیت اللہ نو دیکھنا ثواب ہے، طواف کرنا ثواب ہے، لیکن اگر میرے پیغمبر نو اجازت نہیں تو عثمان بیت اللہ والے ویکھے گا نہیں۔ اے ہے ایمان، اے ہے محبت، اے ہے پیار۔ توجہ فرمانا، نبی علیہ السلام کو خبر پہنچی نعوذ باللہ کہ حضرت عثمان نو مکے والیاں نے شہید کر دیتا ہے۔ آقا علیہ السلام بڑے پریشان ہوئے، یہ ویسے ہی خلاف ہے، اللہ اکبر، کسی دے سفیر نو کوئی ملک والا شہید کر دوے، مار دوے۔ آقا علیہ السلام نے ایک درخت دے تھلے بیٹھے ہوئے نے، آپ نے اپنا ہاتھ اس طرح بڑھایا، آپ نے فرمایا میرے صحابہ میں ہن واپس نہیں جانا،
میرے ہاتھ تے بیعت کرو، جب تک میں اپنے عثمان دا بدلہ نہ لے لواں میں محمد واپس نہیں پلٹاں گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کنی محبت ہے میرے پیغمبر نو حضرت عثمان دے نال، آقا نے ہاتھ بڑھایا ہے، ابو بکر نے بیعت کیتی ہے، حضرت عمر نے بیعت کیتی ہے، حضرت علی نے بیعت کیتی ہے، نبی دے صحابہ بیعت کر رہے نے۔ اج انج محسوس ہو رہے ہے حضرت عثمان دی عظمت تے شان تو میرے پیغمبر ابو بکر نو قربان کر دیں گے، حضرت عمر نو قربان کر دیں گے، حضرت علی نو قربان کر دیں گے، نبی علیہ السلام سارے صحابہ نو عثمان دی عظمت تو قربان کر دیں گے۔ جدو سارے صحابہ دے ہاتھ میرے پیغمبر دے ہاتھ دے آ گئے، آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا سجا ہاتھ بلند کیتا۔ آقا فرماندے نے اگر میرا عثمان ہوندا تے او بھی بیعت کردا، اس بیعت نو بیعت رضوان دے نام تے یاد کیتا جاندا ہے۔ آقا نے اپنے سجا ہاتھ صحابہ دے ہاتھ دے اوتے رکھے ہے اور فرمایا میرے صحابہ اے ہاتھ میں محمد دا نہیں، اے ہاتھ میرے عثمان دا ہے رضی اللہ تعالی عنہ۔ صحابہ دے ہاتھاں دے ہاتھ میرے پیغمبر نے اپنا رکھ کے فرمایا عثمان دا ہاتھ ہے، تے عثمان دے ہاتھ دے اوتے اللہ نے آکھیا میرا ہاتھ ہے۔ کنی عظمت ہے، کنی شان ہے اس بیعت، اے جڑی درخت دے تھلے بیٹھ کے آقا نے بیعت کیتی ہے، اللہ نو نقشہ اتنا پیارا لگا، صحابہ دی تے پیغمبر دی محبت اتنی پیاری لگی ہے، رب نے قرآن بنا کے نبی دی سینے تے نازل فرما دی۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرمانا، اللہ دا قرآن اعلان کر رہی ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اے دنیا جہان دے اندر اپنی زندگی بسر کرنے والو، سرائے مغل دی سرزمین تے اپنی نیل و نہا گزارنے والو، رب دا قرآن کہندا جے ادھر میرے والے ویکھو قرآن دے غور کرے آجے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، رب کہہ رہے نے، رحمان کہہ رہے نے، عرش و زمین دا مالک کہہ رہے آئے، ساری کائنات دا خالق کہہ رہے آئے میں راضی ہو چکے آواں، میں مومنہ تے راضی ہو چکے آواں، میں رب مومنہ تے راضی ہو گئی ہے۔ او کنا خوش قسمت انسان ہے جنوں رب آکھے میں تیرے تے راضی ہو گیا ماں، اللہ ساڈے تے بھی راضی ہو جائے، پر اسی رب نو راضی کرن دیاں کوششاں نہیں کر دے۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرماندے نے میں مومنہ تے راضی ہو گیا، اللہ مومن تے بڑے نے، تو کنا مومنہ دی گل پیا کر رہے ہیں۔ اللہ فرما دے نے اِذْ یُبَایِعُونَکَ تَحْتَ الشَّجَرَةِ، جنہ نے درخت دے تھلے بیٹھ کر کے نبی علیہ السلام دے ہاتھ تے بیعت کیتی ہے، میں اونا مومنہ تے راضی ہو چکے ہاں، اونا مومنہ تے راضی ہو گیا۔ مینوں دسیا جے نبی علیہ السلام دے ہاتھ تے بیعت کنے کیتی ہے؟ اللہ اکبر کبیرہ، اج کالی زبان والا تے کالے جسم تے کالے لباس والا بکواس کردا ہے تے ابو بکر دے بارے رضی اللہ تعالی عنہ اپنی زبان کھولدا ہے تے حضرت عمر دے بارے رضی اللہ تعالی عنہ، حضرت علی المرتضیٰ دے بارے رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان دے بارے رضی اللہ تعالی عنہ، اور دنیا کائنات دے لوگوں نبی علیہ السلام دے صحابہ نے میرے پیغمبر دے ہاتھ تے بیعت ابو بکر نے کیتی ہے، پیارے عمر نے کیتی ہے، حضرت علی نے کیتی ہے رضی اللہ تعالی عنہما، آقا دے ہاتھ دے بیعت حضرت عثمان نے کیتی ہے، موجود نہیں لیکن میرے نبی نے گواہیاں دتیاں نے، اور لوگوں آ ہاتھ عثمان دا ہاتھ جے اللہ اکبر ثابت کی ہوئے ہے، اینا لوکاں تے میرا رب راضی ہو چکی ہے، تو راضی ہو یا نہ ہو
دنیا دی کھے کھا کے مر جا، ٹکرا ماردا مر جا، لیکن نبی دے صحابہ تے رب راضی ہو گئی ہے۔ اللہ اکبر کبیرہ، قرآن گواہیاں دے رہی ہے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم۔ جڑے بکواس کردے نے نا نعوذ باللہ نبی دے صحابہ نبی تو بعد پھر گئے، انہاں ظالماں نوں قرآن دی آیتاں سناؤ، زبانی کلامی گل نہیں، رب کہہ رہے ہے تیرے دلاں دے راز تے بھید رب جاندا، بندہ نہیں جان سکدا، تسی دل چ کی لے کے بیٹھے۔ اللہ اکبر کبیرہ، اللہ کہندے نے فعلم ما فی قلوبہم، میں رب نے انہاں دے دلاں نوں چان کے ویکھیا اے۔ اللہ اکبر کبیرہ، میں رب نے انہاں دے دلاں نوں پرکھیا اے۔ رب العالمین فرماندے نے فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ انہاں دے دلاں دے اندر سکینت ہی نظر آئی ہے، ایمان ہی ایمان نظر آئے ہے، تقوی ہی تقوی نظر آئے ہے۔ اللہ اکبر کبیرہ، کتے اللہ دا قرآن اعلان کر رہی ہے، فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ پتہ چلیا ایمان دا تعلق دل دے نال ہے، صحابہ دے دل ایمان دے نال بھرے ہوئے نے، تقوی دے نال بھرے ہوئے نے۔ اللہ انہاں لوکاں دے راضی ہو چکے آئے۔ حضرت عثمان دی عظمت شان کنی ہے، بیت رضوان دے اندر شامل نہیں ہوئے، حاضر نہیں ہوئے، لیکن میرے پیغمبر نے شامل فرما دیتا ہے۔ عثمان دے ہاتھ تے رب دا ہاتھ جے۔ اللہ اکبر، کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ، اسلام دا جڑا پہلا مارکا پیش آیا ہے، جنہوں جنگ بدر تے نام دے یاد کیتا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ، جنگ بدر دے اندر عثمان دی خواہش ہے، جنگ بدر چ جانا چاہندے نے، اللہ اکبر دلوں خواہش رکھ دے نے، لیکن آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، نبی دی بیٹی تے عثمان دی بیوی بہت زیادہ انہاں دناں دے اندر بیمار سن۔ آقا فرماندے عثمان تو میری بیٹی دے اپنی بیوی دا خیال رکھنا ہے۔ اللہ اکبر کبیرہ، تینوں اللہ اکبر جنگ بدر دے اندر شامل کیتا جائے گا، شمار کیتا جائے گا، تیری حاضری لگ جائے۔ بہ جا یار، چھڑ دے، جمعہ خراب ہوندے، بہ جا، بندیاں نوں آواز پہنچن دی، بہ تھلے۔ اللہ اکبر، حضرت عثمان نو شامل تے حاضر کیتا جائے گا۔ توجہ فرمانا، آقا علیہ السلام نے بدریاں دے بارے میرے پیغمبر نے اتنا بڑا اعلان کیتا ہے۔ صحیح البخاری دی حدیث، یا پھر اتلے چلا دو، اتنے پھر عورتاں بھی جڑیاں پریشان ہو رہی ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے صحیح بخاری دی حدیث نکل آئی ہے، آقا بدریاں دے بارے جڑے جنگ بدر چ صحابہ شریک ہوئے نے، توجہ کرنا، آقا فرماندے نے ان اللہ تعالی علی اہل بدر فقال اعملوا ما شئتم فقد وجبت لکم الجنہ۔ او دنیا دے لوگو ادھر میرے والے ویکھیا جے، اج ویندے جے لوکی صحابہ تے بکواسات کر دے نے۔ آقا فرماندے نے جڑے بدر دے اندر شریک ہون والے نے، اج تو بعد جو بھی عمل کرن انہاں تے جنت واجب ہو چکی ہے۔ واقعہ تانی میرے نبی نے حدیث تے عمل کر کے صحابہ نے دکھایا، تے میرے پیغمبر نے ایک چھوٹا جہا واقعہ والے اشارہ کراں تاکہ تہاڈا ایمان تازہ ہو جائے۔ اللہ اکبر کبیرہ، دنیا کائنات دے لوگ میرے پیغمبر نے حضرت علی نو بلایا، توجہ کرے آجے رضی اللہ تعالی عنہ
ओनू आका फरमांदे ने अली मैनू रब ने दसिया है अपने बारे एक जसूसी दा खत लिखिया गई है, फलां औरत फलां मुकाम ते पहुंची हुई है, उनदे कोलों खत बरामद कीता जाए। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु अल्लाहु अकबर कबीरा नाल एक और सहाबी नू लिया जिस जगह दा मेरे नबी ने इशारा कीता सी औरत नजर आ गई है, तवज्जो करे आजे। हजरत अली फरमांदे ने तेरे कोल जसूसी दा खाते साडे हवाले कर दे। औरत कहंदी मेरे कोल कोई नहीं। हजरत अली नू नबी दी ज़बान ते यकीन किन्ना है, क्यों भी तुहानू भी हैगा नबी दी ज़बान ते यकीन हैगा जे, ते एक पासे नबी दी हदीस आ जाए ते एक पासे साड़ियां आपदियां मंतकां ते फलसफे, और जिथे पैगंबर दी हदीस आ जाए उत्थे सर नू झुका दिओ। हजरत अली नू किन्ना यकीन है, फरमांदे ने औरत तू झूठ बोल रही है, जिन्हें सानू भेजिया है वो झूठ नहीं बोल सकता, खत दे दे वरना मैं तलाशी लवांगा। औरत ने अपनी मेडनियां जो खत कढ़िया हजरत अली दे हवाले किया। आगे इशारा करना चाहना, बस वाकया लंबा है। मस्जिद नबवी जम्मे गफीर सहाबा दा नबी अलैहिस्सलाम बैठे ने, आका ने फरमाया खत पढ़ो, पढ़िया गया। खत दी तहरीर किन्ने लिखी है? नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी हजरत हातिम बिन अबी बलता रज़ी अल्लाह तआला अन्हु। ए नाम आया है, इधरों हजरत उमर खड़े हो गए रज़ी अल्लाह तआला अन्हु, हाथ दे अंदर तलवार पकड़ी है और गुस्से दे नाल हाथ दा अंदर तलवार जेड़ा दस्ता वो कांब रहा है। फरमाया अल्लाह दे नबी, आका ने इथों तिकर अल्फाज बोले ने जिन्हें खत लिखा है उन्हें अल्लाह उनके रसूल नू तकलीफ पहुंचाई। अल्लाह दे नबी जी हातम मुर्तद हो गए है, हुक्म जारी करो, उमर दी तलवार इनदी धौन ला देगी। अल्लाह अकबर कबीरा। हजरत आका अलैहिस्सलाम देखी जा रहे ने, अल्लाह अकबर रब सरबरा किसी नू दवे ते इंज दा दवे। अल्लाह अकबर। इनू कहंदे ने सरबरा, इनू कहंदे ने रहबर ते रहनुमा। ये नहीं सुनी सुनाई गल ते अमल करके ते जनाब डंडे काट लेने ते तलवारां काट लेने। आज फितने के दौर में लड़ाइयां झगड़े आम क्यों हो चुके हैं कि साडे अंदर तहकीक नाम की गल ही को नहीं रहेगी। पूछना ज़हमत नहीं करते भी उन्होंने भी पूछ ली यार गल इवें है कि नहीं। इतनी बड़ी बात है, खत जसूसी का लिखिया गया है, तहरीर भी सिहाबी दिए, सिहाबी भी मजमे च खड़ा हो गया। हजरत हातिम बिन अबी बलता रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने अल्लाह दे नबी मेरे बारे जल्दी फैसला ना करे आजे, मैं अपने बच्चों की मुहब्बत के अंदर आ गया सा। जदों नबी ने मक्का फतह कीता है, अल्लाह दे नबी बच्चों की मुहब्बत के अंदर आके मैं खत लिखी है, ना मैं गुमराह होया वां ना मैं मुरतद होया वां। इधरों हजरत उमर दी तलवार लहरा आ रही है। आका अलैहिस्सलाम ने बड़े हौसले दे नाल फरमाया उमर बह जा, इन्ने जज्बाती नहीं होईदा। इन्ना ए हातिम बिन अबी बलता तानू नहीं पता ये बदर दे अंदर शरीक होए ने, और जिन्हां नू मेरे रब ने माफ कर दिता है ते नबी बदले किवें लै सकदा है। नबी अल्लाहु अकबर कबीरा इन्हां दे कोलों बदले किवें लै सकदा। उमर बैठ जा, ए ते बदरी है हातिम बिन अबी बलता जिन्हां दे बारे अल्लाह ने कुरान च फरमा दिता है बदर वाले जो मर्जी अज तो बाद गलतियां करन मैं रब ने माफ कर दिता है। हातिम बिन अबी बलता दे कोलों गलती हुई है, अल्लाह दे नबी फरमांदे ने मम्मी इनू माफ कर दिता है, रब ने भी माफ कर दिता है। और दुनिया कायनात दे लोगो अल्लाह अकबर मेरे नबी दे ने जुमलियां दे जुमले में अपने अंदाज दे अंदर इस तरह किया करना वा। अल्लाह अकबर कबीरा। ओ चंगी मंदी सजना कोलों कई वारी हो जांदी, चंगी मंदी सजना कोलों कई वारी हो जांदी, ते यार यारां दा गिला नहीं कर दे असल प्रीत जिनां दी। इत्थे खून दे रिश्ते अल्लाह अकबर कबीर। अल्लाह मेरी तौबा, दिल पत्थर बन चुके ने, एक दूसरे नू वेखना बर्दाश्त नहीं करते। लोगों नबी दे सहाबा दी जिंदगी वेखो ना। अल्लाह अकबर ए इशारा करन दा वाकया सुनान दा मतलब की सी। आका ने फरमाया सी इन्नल्लाह
حتلا علی بدر علی اہل بدر فقال اعملوا ما شئتم فقد وجبت لکم الجنہ۔ بدریاں تے رب نے جنت نو واجب کر دیتا ہے۔ ان دے اندر حضرت عثمان بھی شامل نے رضی اللہ تعالی عنہ۔ اور دنیا کائنات دے اندر کون نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابی نے جنہاں نو میرے نبی نے جنت دیاں بشارتاں دتیاں نے۔ اس طرح آقا علیہ السلام تشریف فرمانے، آقا فرماندے نے میرے صحابہ نمازی ود گئے نے، مسجد دی جگہ تھوڑی ہو گئی ہے، جڑا بندہ نال دی جگہ خرید کے مسجد دے اندر شامل کر دے وے میں محمد نو جنت دی گارنٹی دواں گا۔ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ نے کلے نہیں مسجد دی جگہ خرید کے اللہ اکبر کبیرہ مسجد نو وقف کر دیتی ہے تے فرماندے نے اللہ دے نبی ہن جنت دی گارنٹی بھی دے دیو نا۔ میرے نبی نے جنت دیاں بشارتاں سنا دتیاں نے۔ انہاں لوکاں دی نیت ہوندی سی رب راضی ہو جائے، کوئی بھی عمل کریے رب راضی ہو جائے۔ اللہ دے نبی کوئی ایسا عمل دسو اسی کریے تے رب راضی ہو جائے، تے میرے تیرے عمل دکھلاوے دے عملے پہلے ساڈے پلے ہے کچھ نہیں۔ اگر نیکی کر بھی بئیں تے پوری دنیا نو اسی دسنا ہوندا ہے میں فلاں نیکی دا کم کیتا ہے، میں فلاں کیتا ہے۔ کون؟ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں آقا علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرمانے میرے باغ دے اندر بیٹھے ہوئے نے، اللہ اکبر کسی نے دروازہ کھٹکھٹایا ہے۔ آقا فرماندے نے ابو موسیٰ شری نالے دروازہ کھول دے آجے، نالے آن والے نو جنت دی بشارت دے دے آجے۔ میں ویکھے ہے کون آن والا؟ حضرت ابو بکر نے رضی اللہ تعالیٰ عنہ۔ ادھر یار میرے والے ویکھو، نبی دے صحابی دی عظمت تے شان بیان ہو رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یہ بتی والے کیڑے مسلمان نے ہیں؟ کدی انہیں جانی ہے کدی ہونی ہے، مختصر جا وقت ہوندا ہے میرے ویر 10-15 منٹ دی گفتگو توجہ کر لا، نبی دے صحابی دی عظمت تے شان سن لے۔ اللہ اکبر۔ اللہ ساڈے سینیاں نو کھول دے، اللہ ساڈے سینیاں دے اندر دلاں دے اندر ایمان پیدا کر دے، اللہ ساڈے دلاں دے اندر صحابہ دی محبت پیدا کر دے۔ کون؟ نبی علیہ الصلوۃ والسلام دے پروانے اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ ابو بکر عمر دی شان لو کیویں بیان ہوئے کیویں بیان کراں، عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں۔ ویسے تے سارے ہیرے موتی نے سنے آقا دی اکھیاں دے تارے نے، اصحاب نبی دے پیارے نے، او جنہ تن من دین تمہارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ کی شان دساں امی عائشہ دا، جن دی شان اندر قرآن آیا، اور جن دا روزہ اقدس تے چل چل کہ جبرائیل بھی کرن سلام آیا، او تے بیٹی پاک صدیق دیے، جن دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تمہارے نے۔ کی شان دساں بلال سہارے دا، او جن ساتھ نہ چھڈیا پیارے دا۔ ایتھے 20 سالاں دیاں یاریاں ایک گل دی وجہ تو بندے چھڈ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ یاری ہوے تے دوستی ہوے تے انج دی، کیا شان دساں بلال سہارے دا، جن دا ساتھ نہ چھڈیا پیارے دا۔ اتے پتھر تھلے انگارے نے، اصحاب
نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے۔ ابو بکر تینوں سلام ہوئے، اللہ دے نبی جنت دی بشارت دے رہے نے۔ پھر دروازہ کھٹکھٹایا گئی ہے، آقا فرماندے نے آن والے نو جنت دی بشارت دے دیو، میرا سلام کہہ دیو۔ دیکھیا کون حضرت عمر رضی اللہ تعالی عنہ، یہ واقعہ صحیح البخاری دے اندر موجود ہے۔ فرمایا عمر تینوں جنت دی بشارت ہوئے۔ پھر کسی نے دروازہ کھٹکھٹائے ہے، آقا فرماندے نے جنت دی بشارت بھی دے دیو۔ اے جڑا ہون آن والا بندہ ہے، اس بندے دے دور خلافت دے اندر بڑے بڑے فتنے رونما ہون گے۔ اللہ اکبر کبیرہ، اللہ انہوں صبر عطا فرماوے، نالے جنتیاں بشارتاں دے دیو۔ دیکھیا کون ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے جنتیاں بشارتاں سنائیاں نے۔ اللہ اکبر، دنیا کائنات دے لوگو، نبی دی زندگی دے اندر کئی مرتبہ عثمان نو جنتیاں بشارتاں ملیاں نے۔ حضرت عبد الرحمن بن سمرہ بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر کبیرہ، اے واقعہ جامعہ ترمذی دے اندر صحیح سند دے نال موجود ہے۔ حضرت عبد الرحمن بن سمرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے، اللہ اکبر کبیرہ، جنگ واسطے لشکر تیار ہو رہی ہے، جنگ تبوک واسطے تیاریاں کیتیاں جا رہی نے۔ اللہ اکبر کبیرہ، تے آقا فرماندے نے مینوں سواریاں دی ضرورت ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے ایک روایت دے اندر 300 اونٹ ہے، دوسری روایت دے اندر 700 اونٹ دے گھوڑے نے، کلے عثمان نے دتے نے۔ حضرت عثمان چھیتی نال گھر چلے جاندے نے، 1000 دینار دی بھری ہوئی تھیلی میرے پیغمبر دی چوری چ لیا کے رکھ دیندے نے۔ تسی 100 مرتبہ 1000 مرتبہ سوچ دے جے، اگر رب دے رستے چ خرچ کیتا تے ساڈا مال کم ہو جائے گا۔ تفسیر ابن کثیر دا مطالعہ کردا پیا ساں، اللہ اکبر، حاشیے دے اندر واقعہ لکھی ہے، کسے بندے نے سوال کیتا، عثمان جدو تیرا ریوڑ مدینے دے اندر داخل ہوندا ہے، اینیاں بکریاں تے پیڈاں دا ریوڑے ایویں لگدا ہے جویں کوئی آندھی آ رہی ہے، جویں کوئی نیری آ رہی ہے، اینا مال و دولت رب نے عطا فرمائے ہے۔ عثمان وجہ کی ہے، سبب کیا ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان دی وجہ ایک ہی ہے، میرے نبی نے سچ فرمایا ہے، میرے نبی نے حق فرمایا ہے۔ آقا نے قسم چوکے آکھیا سی، مینوں اللہ دی قسم ہے اس بندے دا مال کدی بھی گھٹ نہیں ہوئے گا جڑا اللہ دے رستے چ خرچ کرن والا ہے۔ عثمان فرماندے نے میں جنہ زیادہ اللہ دے رستے چ مال خرچ کرنا وا، اللہ مینوں 4 گنا تو زیادہ عطا فرما دیندے نے۔ اللہ ساڈا بھی ایمان انج دا بن جائے، ساڈا بھی ایمان انج دا ہو جائے۔ حضرت عبد الرحمن بیان کردے نے 1000 دینار اشرفیاں دی تھیلی آقا علیہ السلام اپنی گودی چ رکھی ہوئی ہے۔ میرے نبی اس تھیلی نو اچھال دینے تے نالے آقا نبوت والی زبان جو جملے بول دینے، فرمایا ما ذر عثمان، ما ذر عثمان ما عمل بعد اليوم۔ عثمان جنہ تو عمل کر چکی ہیں تیرے جنت جان واسطے نہ ہی کافی ہے۔ تاڑے جو کوئی بندہ دعوے نہ کہہ سکتا میں نے عمل کر لے میں جنت چ ٹور جاواں گا۔ اللہ اکبر، نیکی کر کے تے ڈریا کرو اللہ قبول کر لے، تبصرے نہ کریا کرو میں آ کام کیتا کہ کی ہو گیا ہے۔ اوے اللہ دا شکر کر، رب دی رضا تے راضی ہو جا کہ اللہ نے تیرے کو نیکی دا کام لے لیا ہے۔ اللہ اکبر، تو کنا خوش قسمت ہے، کنی دنیا پئی ہے یار، تیرے کو رب نے کوئی چنگا کام لے لیا تے اللہ دی حمداں تے ثناواں بیان کر۔ تو لوکاں دے گل کے پیندا پھرنا ہے کہ میں آ کام کیتا آ کام کیتا۔ اور میرے ویرو، نبی دے صحابہ دی زندگی پڑھو، اللہ دی قسمیں جدو نیکی کر دے زارو کتار رو رو کے دعاواں کر دے اللہ ساڈی نیکی قبول فرما لے۔ 11 مہینے روندے رہندے اللہ ساڈی زندگی تے رمضان دا مہینہ آ جاوے، جدو رمضان دا مہینہ آ جاندا پھر اگلے 11 مہینے روندے رہندے اللہ رمضان چ جڑیاں نیکیاں کیتیاں نے قبول کر لے۔ اللہ اکبر،
ساڈے پلے کچھ نہیں، ایک نماز روزہ ہے، تھوڑیاں بہتیاں نیکیاں نے، اینا کچھ ساڈے پلے تے اسی بلے بلے کرنے پھرنے۔ اللہ اکبر۔ ایک کون ہے عثمان؟ نبوت والی زبان جو الفاظ نکلے نے، ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، عثمان جنہ عمل کر لیا ہے جنت ٹر جائیں گا، ایک مرتبہ نہیں 12 مرتبہ جنت دی بشارت ملی ہے اس زبان چو جن دے بارے اللہ فرماندے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحا۔ حضرت عثمان دے سامنے جدوں بھی قبر دا تذکرہ ہوندا پیارے عثمان دے جسم تے کپ کپی تاری ہو جاندی، اینا روندے اللہ اکبر کبیرہ، رو رو کے داڑیاں آنسواں نال بھر جاندی، اینے غم زدہ ہوندے سانو پرواہی۔ او کی بنے گا؟ کدی تنہائی دے اندر رب موقع دے دے، تنہائی دے اندر کوئی نہ ویندا ہوئے، 2 نفل پڑھ کے اپنی تاراں رب نال جوڑیا کر، اپنے گناہاں نو یاد کر کر کے رویا کر۔ توجہ فرمانا، کون نے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر۔ یہودی دے قبضے دے اندر ایک کنواں ہے، او مسلماناں نو پانی نہیں پین دیندا۔ آقا فرماندے نے جڑا کنواں خرید کر کے اے پانی والا کنواں مسلمان دے حوالے کرے گا، میں محمد نو جنت دی گارنٹی دیاں گا۔ پیارے عثمان نے اپنی جیب دے اندر کلیاں نے بحر روما کنواں خرید کر کے مسلماناں واسطے وقف کر دیتا ہے تے اپنے محبوب دے کولوں جنت دیاں گارنٹیاں لے لیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ کون نے پیارے عثمان؟ رب دا قرآن اعلان کر رہی ہے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ حضرت انس بیان کرتے نے رضی اللہ تعالیٰ عنہ، حدیث صحیح البخاری دے اندر ہے، آقا ایک دن احد دے میدان تے چلے جاندے نے، احد پہاڑ دے اوتے میرے نبی کھڑے ہوئے نے، سجے ابو بکر نے، کھبے پیارے عمر نے، سامنے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اللہ اکبر۔ احد پہاڑ دے اندر جنبش طاری ہو گئی، احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی ایڑی احد نو احد دے اوتے مار دینے تے آقا فرماندے نے احد ٹھہر جا، تینوں پتہ نہیں تیرے اوتے ایک نبی کھلوتا ہویا ہے، ایک صدیق و شہیدان تے 2 شہید کھلوتے ہوئے نے، یعنی کہ ایک حضرت عمر تے عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی زندگی دے اندر میرے نبی نے شہادت دیاں خوشخبریاں سنا دیتیاں نے۔ اور دنیا کائنات دے لوگو، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، آقا فرماندے نے ان قریب بڑے بڑے فتنے آن گے، بڑے بڑے فتنے رونما ہون گے تے جڑا بندہ سامنے کھلوتا مسجد دے اندر داخل ہو رہی ہے، اے بندہ اس دور دے اندر حق تے ہوئے گا۔ نبی دا صحابی کہندا ہے حضرت مرہ بن کعب رضی اللہ تعالیٰ عنہ، میں دوڑ کر کے ویکھیا اس بندے دا چہرہ نبی علیہ السلام دے والے کیتا ہے، میں ویکھیا تو پیارے عثمان سن رضی اللہ تعالیٰ عنہ۔ میں آکھیا اللہ دے نبی اے اوہی بندہ ہے جن دے دور خلافت دے اندر بڑے بڑے فتنے رونما ہون گے۔ آقا فرماندے نے ہاں لیکن میرا پیارا عثمان حق تے ہوئے گا۔ آقا علیہ السلام نے حضرت عثمان نو فرمایا سی عثمان رب تینوں خلافت عطا فرمائے گا، تینوں خلافت دا اللہ لباس پہنائے گا، لوگ اتارنا چاہن گے لیکن عثمان تو نہیں اتارنا۔ کون ہے پیارے عثمان؟ قرآن نو جمع کرنے والے پیارے عثمان نے رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت دے اندر قرآن نو جمع کیتا ہے، جنوں جامع قرآن کیا جاندا ہے۔ اور دنیا دے لوگ قرآن دے نال پیارے عثمان دی کنی محبت ہے،
کتنا پیارے. اللہ اکبر. عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن سے اتنا لگاؤ, اتنی محبت ہے, قرآن کے 30 پارے جمع کیے. پیارے عثمان نے کتابی شکل دی. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کو قرآن سے کتنی محبت ہے. کثرت کے ساتھ قرآن کی تلاوت کرنے والے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ. یہ میرا پیغام آج کے نوجوانوں کو ہے جنہوں نے اپنی زندگی نیٹ فیس بک پر تباہ و برباد کر دی ہے. ان کے پاس وقت نہیں ہے. ہم وقت نکال کے قرآن کا رکوع پڑھ لیں, قرآن کے رکوع کی تلاوت کر لیں. چھوٹے تو چھوٹے, بڑے تو بڑے. آج بزرگ بھی فیس بک نیٹ پر بیٹھے ہوئے ہیں. کن کن کی میں بات کروں. یہ بزرگ ہے, ان کو اتنا بڑا چشمہ لگا ہوا ہے, لیکن روز یہ خبریں نہیں چھوڑتا. روز کی ٹیلی ویژن پر جھوٹی خبریں, جھوٹا میڈیا گندا آج جو خبریں پھیلا رہا ہے وہ تو دیکھتا ہے, لیکن اس کے بعد قرآن پڑھنے کے لیے وقت نہیں ہے, قرآن کو صحیح کرنے کے لیے ٹائم نہیں ہے, قرآن کی تلاوت کرنے کے لیے اس کے پاس وقت نہیں ہے. نوجوانوں, حضرت عثمان کو قرآن سے کتنی محبت, کتنا لگاؤ ہے. قرآن کو جمع کیا. سب سے زیادہ قرآن کی تلاوت کرنے والے 40 دن 40 راتیں. جب اللہ اکبر, حضرت عثمان کا پانی بھی بند ہے, کھانا بھی بند ہے, پینا بھی بند ہے. حضرت عثمان رات دن قرآن پاک کی تلاوت فرما رہے ہیں. عثمان رضی اللہ تعالیٰ عنہ کو قرآن سے کتنی محبت اور پیار ہے, کتنا لگاؤ ہے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کو قرآن کے ساتھ اللہ اکبر ایک رات میں کئی سپارے آدھا قرآن تلاوت کر جایا کرتے. اتنی محبت تھی عثمان کو قرآن کے ساتھ. خیرکم من تعلم القرآن وعلمہ. اس کائنات میں نبی کی امت میں سب سے بہترین انسان وہ ہے جو قرآن پڑھتا ہے, لوگوں کو سکھاتا ہے. اس حدیث کو روایت کرنے والے, صحیح بخاری کی حدیث ہے, اس حدیث کو بیان کرنے والے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہے. اتنی محبت, اتنا پیار حضرت عثمان کو قرآن کے ساتھ ہے. اس لیے اللہ نے اتنی عظمت عطا فرما دی. میرے پیغمبر نے سچ فرمایا تھا, ان اللہ یرفع بہذا الکتاب اقواما. لوگوں, اس قرآن کی وجہ کر کے اللہ نے قوموں کو اتنی عزت عطا فرمائی. وہ دنیا میں زندگی بسر کر رہے تھے, لیکن اللہ نے جنت کے ٹکٹ ان کی جیبوں میں ڈال دیے. آج ہماری کتنی محبت ہے قرآن کے ساتھ ہیں. مسجدوں میں اعلانات کیے جاتے ہیں, بھائیو قرآن پڑھا لو. یہ قرآن کی توہین نہیں ہے تو اور کیا ہے. نوجوانوں کو پیغام دیے جا رہے ہیں, قرآن پڑھ لو. اور دنیا کائنات کے لوگوں, کبھی وہ بھی وقت تھا جب ہمارا لگاؤ, ہماری محبت, ہمارا پیار قرآن سے ہوا کرتا تھا تو کافر ٹیڑھی نظر کر کے ہماری طرف نہیں دیکھا کرتا تھا. لیکن آج ہر چیز ہونے کے باوجود مسلمانوں کی حالت کیا ہے. مسلمان کمزور ہیں, بے بس ہیں, بے کس ہیں. اس کی وجہ کیا ہے؟ ہم قرآن سے دور ہو چکے ہیں, اللہ کے نبی کے دین سے دور ہو چکے ہیں. سب سے بہترین وہ شخص ہے جس کو قرآن نے کہا, اللہ نے فرمایا, میرے پیغمبر نے فرمایا کہ یہ بہترین انسان. دنیا سمجھے نہ سمجھے, حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ. کون پیارے عثمان, بات مختصر اور سمیٹ جاؤں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کا دور خلافت آ گیا. رب کا قرآن اعلان کر رہا ہے, فرمایا اللہ قد رضی اللہ علی المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. پہلے 6 سال خلافت بڑے اچھے گزر دے نے, پر امن طریقے دے نال گزر رہے نے, لیکن یہودیاں نو اے امن وارا نہیں کھادا. یہودیاں نو اے امن گوارا نہیں آیا کہ مسلمان آپس کیویں رہ رہے نے. اج بھی جویں یہودیاں نو مسلماناں دا سلوک نظر نہیں آیا, اللہ اکبر, اچھا سلوک ٹھیک نہیں لگدا, آپس لڑائی جاندے نے. اللہ اکبر کبیرہ. حدیث دے اندر حضرت عثمان دے مکمل شہادت دا تفصیل نہ تذکرہ موجود نہیں, لیکن جڑا حدیث موجود ہے میں اشارہ کر جاواں, تاریخ دے اندر موجود ہے. اور لیکن واقعہ دے حضرت عثمان دی مظلومانہ شہادت ہوئی ہے. اللہ اکبر, کسی علاقے دا غور نہ لے,
سارے جمع ہو کر کے یہودیاں دا جڑا آئی جی لیڈر عبداللہ بن سبا یہودی ظالم بے ایمان ایک پروپیگنڈا بناندا ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو خلافت و دستبردار کیتا جائے. حضرت عثمان ایشو کی بنائے انہاں نے اپنے رشتہ داراں زیادہ ترجیح دیتی ہوئی ہے، حالانکہ ایسا کوئی معاملہ کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. قافلہ آئے کہندے جے ساڈا گورنر تبدیل کیتا جائے اسیوں دے تے راضی کوئی نہیں. حضرت علی بھی فرماندے نے عثمان انہاں دی گل مننی جائے. حضرت عائشہ بھی فرماندیاں نے توجہ کرنا عثمان انہاں دی گل مننی جائے. پیارے عثمان تحریر لکھ دیندے نے ٹھیک ہے تسی جا کے فلاں اپنا گورنر مقرر کر لو. اس قافلے دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا بھی موجود ہے. اللہ اکبر. پروپیگنڈا ایک ایسی چیز ہے بڑے بڑے لوکی ملوث ہو جاندے نے گل سنی تے گل ہوئے گی. اللہ اکبر. قافلہ جاری ہے پورے پروپیگنڈے دے نال ایک گھوڑ سوار انہاں دے کولوں گزرے ہے انہوں گرفتار کیتا جاندا ہے. ان دے کول ایک خط برآمد ہوئے ہے جن دی تحریر ایزی اے جڑا قافلہ آ رہی ہے گورنر نو لکھی گئی ہے. اللہ اکبر. جن دے اندر عبداللہ بن سبا جس قافلے دے اندر ہے اس قافلے نو ساریاں نو قتل کر دیتا جائے تو آپ اپنے عہدے تے برقرار رہنا ہے. اے سارے واپس مدینے آ جاندے نے کہندے نے عثمان تو ساڈے نال دھوکا کیتا ہے. اے تحریر لکھ کے بھیجی ہے. حضرت عثمان فرماندے نے مینوں اللہ دی قسم ہے مینوں اس خط دے بارے پتہ نہیں نہ میں لکھیا ہے نہ میری تحریر ہے. عبداللہ بن سبا یہودی نے پورا پروپیگنڈا بنایا ہویا ہے. اللہ اکبر کبیرہ. کہندے نے ساڈا ایکو ہی مطالبہ ہے اپنی خلافت تو دستبردار ہو جا عہدے تو دستبردار ہو جا. پیارے عثمان فرماندے نے اپنے جیندے جی میں دستبردار نہیں ہواں گا. وقت گزرتا گیا ہے. حضرت عثمان مسجد دے اندر داخل ہون دے پابندی لگ جاندی ہے. خطبہ دین واسطے اجازت نہیں دیتی گئی. پورے مدینے دے اندر باغی پھیل گئے نے. اللہ اکبر. حضرت عثمان نو انہاں دے گھر دے اندر قید نظرے بند کر دیتا جاندا ہے. حضرت اور لوگو علی دے بارے گلاں کر دے جے نعوذ باللہ کہ علی تے عثمان دا جھگڑا سی. اٹھاؤ تاریخ دے اندر واقعہ موجود لکھیا ہوئے ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بیٹے حضرت حسن تے حسین حضرت عثمان دے دروازے تے پہرے دے رہے نے. اے دوویں بیٹے علی دے نے خالو دے دروازے تے پہرے دے رہے نے. اللہ اکبر کبیرہ. حضرت علی پانی لے کے آ رہے نے باغیاں نے تلوار مار کے مشہیدہ پھاڑ دیتا ہے. اللہ اکبر. سارے اکٹھے ہو کر کے صحابہ حضرت عثمان دے کول جاندے نے. عثمان سانو اجازت دیتی جائے اسی انہاں نال جنگ کران گے. اللہ اکبر. اسی انہاں نال مقابلہ کران گے. ادھروں حضرت امیر معاویہ دا پیغام آ جاندا ہے عثمان تسی میرے علاقے دے اندر آ جاؤ یا انہاں نال جنگ کرن دی سانو اجازت دے دیو. وقت دے حکمران نے حضرت عثمان فرماندے نے سن لو دنیا دے لوگو میرا جسم کٹ جائے اللہ اکبر میرے تے ظلم زیادتی دی انتہا ہو جائے لیکن میں اپنے جیندے جی مسلماناں نو آپس نہیں لڑاواں گا. نبی دے مدینے دے شہر دے اندر خون نہیں بہاواں گا. بالکل میں اجازت نہیں دواں گا. اگر کوئی اپنی مرضی نہ لڑے گا ایویں انہیں عثمان دی نافرمانی کیتی ہے. وقت گزردا گئی ہے. لوگوں ایک دن نہیں 2 دن نہیں 40 دن تے 40 راتاں گزر گئے نے. آخر کار عثمان اپنے گھر دی مکان دی چھت تے کھڑے ہو جاندے نے. فرماندے نے او باغیو مینوں دسو تے صحیح مسجد نبوی دی جگہ کنے خرید کے دیتی ہے؟ عثمان تو خرید کے دیتی ہے. فرمایا پھر مینوں مسجد نماز کیوں نہیں پڑھن دیندے جے؟ اللہ اکبر. فرماندے نے بہرے روما کنواں کنے خرید کے دیتا ہے؟ عثمان تو خرید کے دیتا ہے. تے مینوں پانی کیوں نہیں پین دیندے جے؟ عثمان نے ایک ایک گل یاد کروائی ہے. منی بھی جاندے نے لیکن یہودی کدی مسلمان دا دوست نہیں جے ہو سکدا. یقین آئے تے رب
رب دا قرآن پڑھ لے آجے. آقا نو اللہ نے تنبیہ فرمائی ہے میرے نبی جو مرضی کر لو قیامت تک یہودی تاڑا بیلی نہیں بن سکتا, یہودی تاڑا دوست نہیں بن سکتا. عثمان ساڑا ایک کوئی مطالبہ ہے خلافت تو دستبردار ہو جا. پیارے عثمان فرماندے نے جرت کر کے باغیو سن لو جان قربان ہے, لیکن میرے نبی نے فرمایا سی عثمان نبی دی حدیث تو قربان ہو گیا ہے. فرمایا میرے پیغمبر نے فرمایا سی عثمان تینوں اللہ خلافت دی قمیض پہنائے گا, کرتا پہنائے گا, لوگ اتارنا چاہیں گے پر عثمان تو نہیں اتارنا. اللہ اکبر کبیرہ, جان قربان نبی دی حدیث تو. اللہ اکبر کبیرہ. جمعہ دا دینے حضرت عثمان ایک لباس پہن لیندے نے. اللہ اکبر کبیرہ. اللہ اکبر. آج بھی روزے دی نیت کر لئیے. حضرت عثمان قرآن دی تلاوت پہ کر دینے, قرآن پڑھ دیاں عثمان اونگ آ جاندی ہے, عثمان نیند آ جاندی ہے. نیند دے اندر حضرت آقا علیہ السلام مل بیندے نے. فرمایا عثمان روزے رکھ رکھ کے تھک گیا ہوئیں گا, آج روزہ افطار تو ساڑھے کھل کر لویں. عثمان دی اکھ کھل جاندی ہے. اپنی بیوی نائلہ نو فرماندے نے انج جابدہ ہن زندگی وفا نہیں کرے گی. ادھروں باغیاں نے ادھر عثمان دے گھر دا گہراؤ ڈالیا ہوئی ہے. ایک باغی اگے بڑھدا ہے, نعوذ باللہ لوگی آندے نے میں نہ کرنا نہ سنے ہے. حضرت عثمان شہید کرن والے نبی دے صحابہ سی, بالکل بکواس ہے جھوٹی گل لے. اللہ اکبر کبیرہ. او جڑے ملوث ہوئے نے جدوں انہاں نوں پتہ چلے ہے حضرت عثمان دی شہادت دے اندر کوئی بھی نبی دا صحابی شامل نہیں. اللہ اکبر. جتھوں مردی تحقیق کر لو کیونکہ انہاں تے رب راضی ہے, او رب تے راضی نے. سارے نبی دے صحابہ جنتی نے, جنت انہاں تے واجب ہو چکی ہے. اللہ اکبر. باغی آگے بڑھے ہے, حضرت عثمان تے حملہ کر دائے رضی اللہ تعالی عنہ. عثمان دے جسم تو خون دیاں تتیریاں ڈگ دیاں نے تے رب دے قرآن تے ڈگ دیاں نے. نوجوانہ تو اپنے آپ نو مسلمان کہنا ہے, نالے گڈی چلانا ہے, نالے گانے سننا ہے, نالے دکان چلانا ہے, نالے گانے سننا ہے, نالے موٹر سائیکل چلانا ہے, نالے گانے سننا ہے. میں کیویں کہاں تو ایمان والا ہے, میں کیویں کہاں تینوں نبی نال محبت ہے, میں کیویں کہاں تو اپنے آپ نو مسلمان کہلانا ہے. اللہ اکبر کبیرہ. ویکھو آخری قطرہ خون دا بھی رب دے قرآن تے گری ہے. وَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ. اس قرآن دی آیت حضرت عثمان دا خون گری آجے. میرے لیے میرا اللہ ہی کافی ہے, میرے واسطے میرا اللہ ہی کافی ہے. عثمان نو بے دھرتی دے نال شہید کر دیتا جاندا ہے رضی اللہ تعالی عنہ. انا للہ و انا الیہ راجعون. کٹ گئے نے لیکن نبی دے شہر دے اندر فساد نہیں پھیلایا. شہید ہو گئے نے, نبی دے شہر دے اندر خون بہنا پسند نہیں کیتا. اللہ دے رستے تے شہید ہو گئے نے, نبی دی حدیث تے آنچ نہیں آن دیتی, رب دے قرآن نو نیچا نہیں کرن دیتا. او دنیا کائنات دے لوگو اللہ اکبر کبیرہ. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو اس طرح شہید کر دیتا جاندا ہے. واقعہ لمبا ہے. حضرت عثمان دا رات دی تاریخی جنازہ اٹھایا گیا ہے. اللہ اکبر. جنت البقیع دا جڑا ہاتھا عثمان نے خرید کے دیتا سی, بالکل آخری دیوار دے نال پیارے عثمان دی قبر بنائی گئی ہے رضی اللہ تعالی عنہ. جڑے عثمان دی طرح قرآن تو قربان ہو جان والے پاویں او عام بندے سن, رب نے انہاں نوں وی جگہ عثمان دے قدماں چ دے دتی ہے. میں علامہ احسان اللہ ظہیر رحمہ اللہ دی بات کر رہا ہاں. آؤ اج بھی جا کے تحقیق کر لو. اللہ
اللہ اکبر کبیرہ۔ ایک پاسے حضرت عثمان دی قبر ہے، ایک پاسے امام مالک دی قبر ہے، انہاں دے پہلوان دے اندر حضرت علامہ شہید رحمہ اللہ دی قبر ہے۔ دنیا کائنات دے لوگوں رب دا قرآن اعلان کر رہی ہے، فرمایا اللہ قد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اینی محبت اینا پیار قرآن نال اللہ تعالیٰ سانوں بھی کرن دی توفیق عطا فرمائے۔ اگر کوئی غلطی کوتاہی ہوئی ہے تو میرے کو اللہ مینوں معاف فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ میرے پاک پیغمبر دی آنکھیاں دے تارے اور جنتی نے جنتی مہمان نے، اللہ تعالیٰ انہاں دی محنتاں اپنی بارگاہ قبول فرمائے۔ آمین وما توفیق۔